ہاں جی۔ اچھا، اچھا۔ اچھا جی۔ ایس طرح کرنا؟ اپرلی پوڑی چ کہندی وی لتاں ای اینج کری جاندا۔ گوگے دیاں اکھاں باہر آن لگیاں۔ ایہہ چیز کرنی۔ ٹھیک اے جی۔ آہ چیز کرنی۔ اترو۔ گوگے نوں گل اینی پھبدی اے نا، کوئی وی گل کردے نا، گل بہت ہاسے والی بن جاندی اے۔ نہیں، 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 نہیں۔ ایہدے سائز دی لیاؤ۔ ایس توں چھوٹیاں ہے نئیں۔ اوئے، اوہ تے اگے گھروں خودکشی کرن آیا وا۔ ویرے، پہلاں دن آ، کوئی ہلکیاں۔ آہ ویکھو، دیکھ رہے او؟ کھچدا۔ آہ کٹ بن رہے آ نا ڈولیاں دے۔ ہسن دے آ۔ گوگا کانگڑی بھلوان۔ کنیاں گوگے دیاں اکھاں کردا۔ اکھاں باہر آن لگیاں وچارے دیاں۔ ویٹ گھٹ کر دیو یار۔ کانگڑی بھلوان۔ ہاں جی، ست سری اکال دوستو، کی حال چال ساریاں دا؟ امید کردا تسیں سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ تے سواگت کردے آں تہاڈا اک وار فیر تہاڈے پیارے چینل تے۔ تے لے کے آئے آں تہاڈے واسطے اک ہور نویں ویڈیو۔ ایہہ ویڈیو ایہہ سپیشل ڈیمانڈ تے، سانوں کسے دا کمنٹ آیا سی کہ گوگا ایز اے جم ٹرینر، اوہ ویڈیو لے کے آیو تے لے کے حاضر ہو گئے آں۔ جیہڑے پہلی واری ساڈے چینل تے آئے نیں، چینل نوں سبسکرائب ضرور کر لیو۔ تے تہاڈا بہت بہت دھن واد، تسیں ساڈے چینل نوں اینا پیار دے رہے او، ساڈیاں ویڈیو نوں شیئر کر رہے او، سب توں وڈی گل انجوائے کر رہے او۔ تے ایداں ہی ویڈیو آخر تک دیکھدے رہیا کرو جی۔ آ جاؤ، چلدے آں ویڈیو ول۔ اک منٹ ایدھر آؤ، میں تہانوں دسدا یار، ایہہ چیزاں جیہڑیاں نا تہاڈیاں، ایہہ جیہڑیاں جس طرح فل تسیں پچھے آ کے ایہہ لفٹ لیاؤ گے نا، ایہہ چیزاں تہاڈیاں کٹ تاں بننے نیں۔ ایہہ دیکھو ذرا۔ واقعی گوگا جیہڑا ٹرینر ہووے نا، ایہہ 2-2 منٹ چ بندے نوں 10 واری روک دے۔ وی آہ چیزاں تہاڈیاں نا ایداں نئیں بننیاں، آہ ویکھیو کداں بننیاں۔ گوگے نے آپ اوہ بنائی اے۔ یار، چلو میں آپ ہی کردا۔ ایہہ دیکھنا ذرا تسیں، زین بھائی، ایدھر میرے ول غور کرنی آ، میں ایتھے ایویں انسٹرکٹر نئیں لگا۔ اوہ تاں کھچن ہی نئیں ہوندی۔ بس، بس۔ آہ دیکھو، انج کرنا وا۔ باہر نہ نکل نئیں آ رہیا، کھلو جا، 1 منٹ لا رہیا زور میں۔ بہتیاں پلیٹاں پا تیاں یار۔ ایہہ اس طرح کرنا۔ اس طرح۔ آ، چلو میرے سامنے کر کے دکھاؤ ذرا مینوں۔ اینا ودھیا ٹرینر۔ اوکے۔ او یار، بہت اچھے یار، توں آپ صحیح کری جا رہیا وا۔ مینوں کیہنے ایتھے مننا وی میں ٹرینر آں۔ شاباش، لاؤ، ایہہ 20 لانے آ ٹوٹل۔ ہاں، شاباش، شاباش۔ ذرا تھوڑا جیہا اپنے آپ نوں لفٹ پچھے لیاؤنا وا، فیر ذرا کٹ بننے ذرا۔ ہاں جی۔ جنا اپنے آپ نوں بینڈ کرو گے نا، اونا اچھا ہوئے گا۔ ایہہ دیکھو ذرا۔ ایہہ میرے ول دیکھو ذرا، ایدھر آؤ، ایدھرلے پاسے۔ نوید، ذرا غور نال دیکھو، تسیں کہ روز روز ٹریننگ کرنی ہوندی آ، میں بار بار نئیں دسنا۔ ایہہ چیزاں ایتھے پھڑنیاں وا، اپنے آپ نوں لفٹ کرنا پچھے۔ بینڈ جنا کرو گے، اونے چیزاں۔ یار۔ او یار، کھچن نئیں ہوندیاں۔ آہ دیکھو، دیکھ رہے او؟ آہ کٹ بن رہے آ نا ڈولیاں دے۔ ہسن دے آ۔ گوگا کانگڑی بھلوان۔ کنیاں گوگے دیاں اکھاں کردا۔ اکھاں باہر آن لگیاں وچارے دیاں۔ ویٹ گھٹ کر دیو یار۔ کانگڑی بھلوان۔ پا لیاں سی۔ اوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے۔ آہ لو۔ اے، او تیری۔ او تیری۔ ہاں جی، ایداں۔ نوید بھائی، ہاں، ایہہ ذرا غور رکھنی اے، میں بار بار نئیں دسنا۔ آہو۔ اوئے ہوئے ہوئے۔ بار بار کھچ کے اکھاں ہی باہر آ جاندیاں نیں۔ اوئے۔ آ گیا سلیم۔ سلیم الویلا۔ اوہ، اوہ، اوہ۔ السلام علیکم سر، کیسے آپ؟ ٹھیک ہے سر؟ اوہ اپوائنٹمنٹ، ہاں، اوہ میں بڑی مشکل پوڑیاں چڑھ کے آیا، ایون ساہ چڑھ گیا۔ تے جم دا بڑا ناں سنیا تہاڈا، ماشاءاللہ۔ تو بٹ صاحب کتھے نیں؟ تو وہی سب بتائیں گے میں کی کھانا، کی پینا ہے۔ مسل مینیا۔ مسل مینیا۔ کی چکنا، کی رکھنا۔ چلو، thank you sir, مہربانی۔ پیزا مینیا سنیا، مسل مینیا۔ عبداللہ بھائی، چلو لاؤ، ڈپس لیاؤ جیہڑے اگے لا رہے سی۔ السلام علیکم۔ سر، انج انج کری دا اے۔ انگوٹھی وی لائی دی اے، دربار توں سدھا آ گئے تسیں۔ بٹ صاحب کتھے نیں؟ میں ہی ہاں جی، گوگا بٹ۔ ہیں جی؟ ہاں جی۔ نہیں نہیں، بٹ صاحب کتھے نیں؟ سر، میں ہی بٹ واں تے میں ہی گوگا واں۔ میں ہی بٹ آں، میں ہی۔ کشمیری بٹ تے میں دیکھے سی، آ سری لنکا دے بٹ پہلی واری ویکھے سی۔ بھائی، تسیں کس سلسلے چ آئے او؟ سر، میری اوتھے بکنگ، میں دتے پیسے، اج توں بعد میں ایتھے اپنا ٹریننگ کرنی اے۔ اچھا اچھا، سوری، فیس جمع کروا تی؟ تسیں ٹرینر او ایتھے؟ جی جی، میں ایز اے ٹرینر کم کر رہیا۔ تے خود ٹرین ہوئے کتے؟ میں ٹرین، مراد ایتھے ٹرینر۔ مندری کیہنوں پھڑانی؟ او جمع کرو، اے عبداللہ بھائی۔ جمع کرو۔ آہو۔ ایہہ ایہناں دیاں چیزاں جیہڑیاں کاؤنٹر تے جمع کروا۔ تے آہ ٹوکن وی مینوں دے دیو۔ او یار، توں سائیکل کھلا رہیا۔ منڈے ماشاءاللہ ساریاں دیاں چیزاں اوتھے پئیاں، مکس نہ ہو جان۔ نہیں، توں 1 ٹو 5 کھلا رہیا وا، تیرے ٹوکن دے دئیے تینوں۔ چلو جی بٹ صاحب، اج توں بعد اسیں تہاڈی شاگردی چ آ گئے آں۔ کوئی مسئلہ نہیں۔ بس نا، ایہہ میرے نا سکس پیک بننے چاہیدے اک ہفتے دے وچ۔ Six pack. کنے پیک؟ Six pack. مکان اپنا کہ کرائے دا؟ کرائے دا۔ ایہہ نہیں بننے۔ کیوں؟ توں مکان بنا، سکس پیک بناؤن ڈیا۔ سر، اوہ وی بن جائے گا۔ مطلب کہ ایہہ اچھی گل اے، نوجوان نسل نوں آنا چاہیدا اے۔ ایہہ نشیاں نشیاں توں جان چھٹ جاندی اے، جم آنا چاہیدا اے۔ تے توں آخری عمر دے حصے چ آیا، جدوں توں مرن والا ہویا، کسے ٹائم نہ آؤنا سی؟ عمر میری کتھوں؟ تسیں میرا شناختی کارڈ پڑھ لیا؟ تیرے منہ توں لگدا 47 دی جنگ توں اکھیں ویکھی اے۔ 25 تے 25 کنے ہوندے نیں؟ 25 سال میری عمر آ، 25 تے 25 کنے؟ 25 تے 25، 26، اپنا 50 ہو گئے۔ تے 50 ہی آ، 50 دا کیہڑا رولا ایڈا؟ 50 دی نہیں، ٹریننگ جیہڑی ہوندی آ نا، ایتھے ینگ لڑکے آندے آ۔ اچھا۔ کیونکہ ویٹ کرنا ہوندا وا۔ تسیں بس میری باڈی بنا دیو بھائی۔ باڈی تیری، میں پینٹر کول آیا واں بئی میں تیری برش نال بنا دیاں دوا دوا باڈی؟ ایتھے بہت ٹریننگ لگدی آ۔ کیڈے کیڈے سوہنے منڈے آ، دیکھ لے کیڈے کیڈے اوہناں دے۔ بس ایہہ 26 ڈولا ہو جاوے نا، میں چلا جاواں گا ایتھوں۔ 26 ڈولا کسے درزی کول بنوا لا فیر، ایتھے تے نہیں بندا ایڈی چھیتی 26 ڈولا۔ کنی کو دیر چ بنن گے؟ تے سالاں لگدے آ باؤ۔ ایتھے پہلاں لوکاں the weight loose کریدا وا، تیرا ویٹ ودھانا پینا وا، کوئی اٹاں بنھنیاں پینیاں تیرے نال۔ نہ جانے کتھوں آ گیا توں ایڈے۔ نہیں، ہر مطلب ایکسرسائز ہے نا، ایہدی لے، شولڈر دی علیحدہ اے، ایہدی علیحدہ اے، پیٹ دی علیحدہ اے۔ میں کہیا ہر شے دی ساڈے کول ٹریننگ موجود آ، لیکن ایہہ آ کہ تینوں سجھی کی آ کہ توں مراد آ گیا میں۔ اصل چ نا میرا کزن ہیگا، اوہ جاندا جم۔ اوہ ایڈے ایہدے ڈولے، اوہنے مینوں کڈھ کڈھیاں گالاں۔ میں کہیا ہن میں وی ڈولے بنا کے تینوں دساں گا۔ جے ایہدے ڈولے نیں تے لگ جان 2 سال۔ نہیں، گوگا ٹرینر بنایا، گوگے دے وچارے کول ویٹ نہیں چیک ہون ڈیا۔ آہو۔ ایہہ تیرے ڈولے نہیں ملنے، توں ساری عمر گالاں ہی سننیاں اوہدے کول۔ کیوں نہیں بننے بھائی؟ مایوسی گناہ وا، کچھ نہ کچھ ہو جاندا اے۔ میں کہندا جنے وی نویں ینگ منڈے نا، ایہناں نوں ایتھے آنا چاہیدا اے۔ یار، ینگ نوں ہی آؤنا چاہیدا تے توں کی لین آیا؟ تے میں کھنگ آں، میں وی ینگ ہی آں، مینوں کی اے؟ بڑا میں لوہا چکیا۔ چوری چکیا ہونا وا، پھڑیا گیا ہونا مڑ کے۔ نہیں نہیں، ساڈے محلے چ نا سریے دی دکان ہیگی، جدوں اوہدا سریا ہوندا نا، میں لہواؤنا سارا۔ فیس جمع کروا تی اوتھے؟ کرا تی۔ ایہہ آہستہ آہستہ اک پراسس ہوندا وا ٹریننگ دا، فیر جا کے چیزاں جیہڑیاں امپروو ہوندیاں نیں۔ اچھا، اچھا۔ ایہہ جیہڑے ڈولے آ نا، ایہہ دیکھو۔ ہاں۔ ایہہ محنتاں نال بنے۔ ڈولے۔ ہیں؟ محنتاں نال نہیں بنے، منتاں نال بنے لگدا مینوں۔ اوہ ڈولے منڈیاں دے، اوہ ویکھ جیہڑے کم کر رہے ماشاءاللہ۔ نہیں نہیں، ایہہ سارے میرے جونیئر ہیگے آ، اپنے کلاس آ میری ایہہ ساری، میں ایہناں دا۔ تے کوئی فوڈ سپلیمنٹ کھانا پئے گا مینوں کوئی؟ سپلیمنٹ بڑا اچھا اے اوہناں دا، چلتن پیور والیاں دا نا فوڈ سپلیمنٹ میں کھادا اے۔ اچھا۔ بڑا اچھا اے۔ چلتن والیاں دا؟ ہاں جی، ہاں جی۔ چلو اچھی گل آ، اوہناں دی اچھی پروڈکٹ ہیگی۔ اوہ ہربل ہیگا، اوہدے چ کوئی مطلب سٹیرائڈ نہیں ہیگے۔ تک پہنچے گا نا، ہاں، ہاں۔ فیر تیرے ڈولے بننے۔ تے پینیاں نہیں، صرف انج نہیں کرنی؟ نہیں، پینیاں نہیں، تینوں شوگر ہو جاؤ، اگے 100 بیماریاں تیرے ول۔ مینوں مسٹر لاہور بنا دیو بس۔ یار، اوہ میرے کول ہی ٹرینر آ منڈا، جیہڑا عمران منڈا مسٹر لاہور بنیا وا، ایتھے ہی ہوئے گا، میں ہنے بلا لینا۔ عمران بھائی، ادھر آنا اک منٹ۔ عمران؟ عمران بھائی آنا۔ ایہہ دیکھو، ایہہ۔ ماشاءاللہ۔ ایہہ میرے انڈر ہی ٹریننگ کر رہیا وا۔ بس ایہہ بن جان نا میرے، میں چپ کر کے عزت نال پوڑیاں اتر جاواں۔ توں ایداں ہی گھٹ گھٹ کے چل جایا کر، ایہناں نوں تیرے نہیں بننے۔ یار، کی ہو گیا تینوں؟ دیکھ لے۔ اوہ وی دیکھ منڈا، اوہ وی تے میرے وانگوں ہی آ۔ آہو، ٹرینر ہیگا وا، اچھا، میرے انڈر ہی ٹریننگ کر رہیا۔ ایہناں دا کی ناں جی؟ ایہہ زین 2 ہیگا، دو زین آ میرے کول۔ زین 1، زین 2؟ زین 1 وی ہے، زین 2 آ۔ ایہہ دیکھو ماشاءاللہ۔ ایہہ دیکھو مسٹر لاہور دی میرے انڈر تیاری کر رہیا۔ تسیں کیوں نہیں تیاری کردے؟ اوہ دیکھو ماشاءاللہ، اوہ دیکھو۔ زین صاحب، تہانوں کنی دیر ہو گئی ایتھے مطلب لاؤندیاں؟ 6 مہینے۔ لو، 6 مہینیاں چ بن گیا، توں مینوں 20 سال کہی جاندا۔ او یار، اوہدی باڈی بنن والی سی، تیری باڈی ڈھین والی آ، بہت اگے جان والی باڈی آ تیری۔ نہیں، اوہ دیکھو ماشاءاللہ، تہاڈی کنی ایج ہوئے گی؟ لے، 21 سال آ، تھوڑا ای فرق آ میرا۔ یار، اوہنوں ٹریننگ ای انج دی کرائی آ، اوہدا جسم ہیگا سی۔ ایہہ جیہڑے ینگ ایج دے وچ بندہ اگے جاندا نا، ہن توں مرن والی ایج دے وچ توں سکس پیک بناؤن آ گیا۔ تیرے کلاں the time آ، توں سکس پیک بناؤن ڈیا۔ چلو، ایہہ بنا لو، میں انج کراں تے ایہہ چیزاں باہر آؤن۔ ایہہ ایداں تینوں نا کسے ٹائم ہتھ گھڑیاں لگ سکدیاں، کچھ نہیں بننا تیرا ایداں کیتیاں۔ نہیں، میں تے فیس دتی بھا جی، میں فیس چلو، تہانوں لائٹ جیہی ٹریننگ شروع کردے آں، فیر آہستہ آہستہ۔ نہیں، تسیں آ ذرا میرے بازو گھٹو نا ایتھوں۔ بالشیاں، میں تیرے بازو گھٹو؟ نہیں، پتہ لگ جاندا، ایہہ تے جسم میرا کچا ای ہیگا کوئی ایڈا۔ توں آپ وی کچا ای آ۔ مالشیا۔ گوگا مالش والا بنیا نا، اوہ وی ویڈیو اسیں بنائی اے۔ ہاں، اوہ وی چیک آؤٹ کریو ساڈے چینل تے جا کے۔ بہت ہاسے والی ویڈیو۔ نا جسم نہیں کچا کلا تیرا۔ ایہہ تیرے کچھ وی نہیں بن سکدا تیرا۔ سمجھدا نا؟ اچھا، ہن آملیٹ بناؤ جا۔ آملیٹ بن جائے گا؟ کچھ وی نہیں بنا۔ اوتھوں کڑاہی بنا لئیے فیر۔ اوہ بن جائے۔ ہاں، مٹن کڑاہی بنا لا، اوہ چنگی تیرے واسطے۔ چلاؤ، میں تہانوں ذرا نہیں، تسیں فوڈ تے دسو کی کھانا، سپلیمنٹ کھانے نیں، میں کیلے دا جوس پینا اے، کوئی تہانوں کوئی نہیں پتہ۔ ایہہ وی کہندے وی سکس پیک بنانے نیں موٹے دے۔ نہیں نہیں استاد جی، کیہڑی گیم لاواں؟ ہیں؟ گیم تے دس دیو استاد۔ لڈو کھیلیا کر، لڈو۔ ایہہ کر کے نا، ایہہ دانے سٹے ایتھے۔ ہاں۔ ڈولا بنے گا، ڈولا۔ ہاں، ڈولا، ایہہ چیز بنے گی۔ ہاں، بلکہ توں دسنا ذرا، دوبارہ دسو۔ جس طرح توں کر رہیا نا، بلکہ توں انج کریا کر، ایہہ نہیں، تینوں سوٹ کرے گی ایکسرسائز۔ تو منڈے سارے ای بچے آ گئے، دیکھو جی، ایہہ اس طرح اسیں ماحول لا کے مذاق کردے گوگے نال۔ گوگے نال۔ ایہہ کو کر رہیا جی؟ ایتھے آؤ پہلے تسیں۔ کتھے؟ ایدھر آؤ۔ اچھا جی۔ نہیں، کوئی آسان جیہی کراؤ پہلے مینوں۔ نہیں نہیں، آسان ای ہیگی اے۔ انج بہنا بھائی۔ کی آ؟ کی آ؟ ٹھہر جا بھائی، کی ہویا؟ ہیلو، میں لت مارنی آ، ٹرینر ہوئے گا تاں۔ لت مارنی آ، توں ٹرینر آ، کھوتا توں۔ ایہہ چکن تے دیاں میں۔ ایہہ تینوں بڑا آسان لگن ڈیا، ایتھے پلیٹاں پینیاں وا۔ پلیٹاں رہن دے، دو گلاس پا دے توں۔ ککھ نہیں بننا ایہدے نال۔ کیوں نہیں بننا؟ آ لیاؤ زین، ایتھے چھوٹیاں پلیٹاں لیاؤ دو۔ او وچ چول وی لیائیں، خالی نہ لیائیں۔ یار، ایہہ نہ ایہہ کر۔ اجے نہ پلیٹاں پا، اجے پہلا دن آ۔ نہیں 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 نہیں۔ ایہدے سائز دی لیاؤ۔ ایس توں چھوٹیاں ہے نہیں۔ اوئے، اوہ تے اگے گھروں خودکشی کرن آیا وا۔ ویرے، پہلا دن آ، کوئی ہلکیاں چیزاں پا دے۔ کہندا اوہ تے گھروں اگے خودکشی کرن آیا۔ گوگے نوں گل اینی پھبدی اے نا، کوئی وی گل کردے نا، گل بہت ہاسے والی بن جاندی اے۔ ایہدے چ نا 100-100 روپیہ پا دے، توں ہلکیاں چیزاں پا دے۔ کانٹے پا داں یا نیکلس پا داں تینوں کوئی؟ نونہہ آئی تیری ایتھے۔ نتھلی پا لا فیر۔ بہت اچھے۔ ایتھے پلیٹاں ای پینیاں وا۔ ڈڈو مچھی بنا رہے ہو۔ او بھا جی۔ گیم دا ناں دسو پہلے۔ ایہہ کی اے گیم دا ناں؟ تہانوں دس داں گے، ایتھے ای ہو تسیں، مر جانا۔ ایداں ای لگدا۔ اوئے۔ اوئے۔ اوہ نہیں کرنا، ٹیکا لواؤن ڈیا واں۔ پلیٹاں لیاؤ زین ہور۔ او پلیٹاں ای خالی منگائی نا، وچ بریانی وی پوا۔ بریانی، داتا صاحب آیا توں، بریانی۔ اوئے۔ ایہہ دیکھ لا، میں چک لئیاں۔ گڈ۔ چلو اٹھو ایتھوں، آؤ ہن۔ اگلی۔ آ بن گئی، آ وے، آ پھل رہیا۔ بن کے گھر جا کے لڑ نہ پئیں کسے نال، چنڈاں کھائیں گا کسے کولوں۔ صحیح اے، بن گیا۔ دو۔ جوس لیا۔ کی گل اے؟ جوس لیا۔ اوہدی کی وجہ بنی؟ تے ٹرینر کاہدا توں یار؟ یار، تینوں ٹریننگ لئی رکھیا سی، بہنوئی رکھ لیا ایتھے۔ بہنوئی۔ او جوس، اج پہلے دن توں فیس دتی آ، توں جوساں چ پوری کرنی اے، ٹریننگ کر۔ جوس میرا اپنا ہونا؟ آہ، جوس جاس ایتھوں سارا کجھ مل جائے گا، لیکن پیسے توں پے کرنے آ۔ چلو ٹھیک آ، ہور کی کھانا گھر جا کے میں؟ دیسی گھیو تہانوں لبھ جوگا کتے؟ لبھ جائے گا۔ بس اوہدی خوشبو لینی آ۔ آہو، کیونکہ جے توں چمچی کھا لیا، تیری ڈیتھ ہو جانی۔ اگلی ایکسرسائز کی؟ او دیکھو منڈا ماشاءاللہ۔ آؤ ایدھر آؤ، ڈپس لیاؤ ہن۔ اوئے، اوئے، اک منٹ، میرا لک درد ہو رہیا۔ یار، لک درد نال تینوں ہن کوئی بندہ مالشیا وی دئیے اسیں؟ ایسا بیمار بندہ رکھ لیا ٹریننگ واسطے۔ ہور کوئی چیز دیو۔ آؤ ایدھر آؤ۔ ایہہ ہیگی آ پل اپس۔ پل اپس۔ پل اپس۔ پل اپس۔ او پل اپس نہیں۔ نہیں، اوہ کتے نوں وی کہندے نا ہلاش۔ نہیں، اوہ تینوں کہواں گے جدوں فیر آویں توں ہلاش۔ پل اپس۔ پل اپس۔ آ دے، ایہہ چیز جیہڑی اے۔ پل اپس بھائی۔ ایہہ دے ایتھے کھڑے ہونا وا۔ ہاں جی۔ اچھا۔ اچھا جی۔ اچے ہون۔ ایس طرح کرنا؟ اپرلی باڈی چ کہندی وی لتاں ہی ایں کری جاندا۔ اکھاں باہر آن لگیاں۔ ایہہ چیز کرنی۔ ٹھیک ہے جی۔ آہ چیز کرنی۔ اترو۔ اترو۔ آہ جھوٹا لینا بھلا۔ ایہہ ڈگ کے اپر ہی نہیں ہونا۔ ہاں جی، ہاں جی۔ آہ چک تھوڑا جیہا تاں مینوں۔ یار، تینوں اک بندہ نال دئیے ایکسرسائز کراؤن لئی، توں آپ پھڑ ہن۔ یار، توں ٹرینر نہیں ہیگا، توں کاہدے پیسے لینا؟ اٹاں رکھ لے تھلے۔ نہیں، تھوڑا جیہا چک، میں ہتھ تے پاواں۔ یار، تینوں تھوڑا جیہا، ہن میں سارے منڈے چھڈ دیواں، تیرے تے لگ جان ڈیوٹی میری۔ جمپ کراں، جمپ؟ آ جمپ کر۔ آہ داتا صاحب جداں لنگر پھڑدا ہوندا نا، ایں کر کے ایداں ہی پھڑ۔ مار۔ ہاں۔ ہن کی آ؟ بس ہن تیری لاش ہی آ اینڈ۔ پھڑ تے لیا ہن۔ بس اوہنوں پھڑنا سی تے جیہڑے تانہہ کنے جانا سی؟ تانہہ جانا، میں باندر ہاں، تانہہ کدھر میں جانا؟ اچھا، ایتھے اتے وی جانا؟ ہاں، اتے وی جانا، ہجے تیری عمر اتے جان والی اے۔ پوڑیاں نہیں ہیگیاں، اودھروں دی چلا جانا۔ اوئے آہ کی مطلب، میں تھانے آ گیا، ہتھ کڑی لائی۔ ایہہ بھائی صاحب ہوندی اے، ایہدے نال آہ ڈولے بندے آ ایہدے۔ کیہدے نال؟ آہ جداں میرے نہیں ڈولے بنے، ایدھر دیکھ۔ اوئے ہوئے۔ ایہہ۔ ہاں۔ ایہہ۔ گوگا غلط ہی لائی جاندا۔ ایہدے نال بندے؟ ایہدے نال بندے آ، لیکن تیرے نہیں بننے، توں لال اے۔ ایہہ ویکھ۔ او یار، کیوں ننگے کری جانا وا؟ کوئی شرمندہ ہونا، کوئی شرم کر، کیہڑی شے نوں ننگے کری جانا؟ دیکھو تے سہی تسی۔ کی دیکھاں؟ لے۔ نلکا گیڑن ڈیا۔ بن گئے تیرے۔ ہاں، بن گئے۔ کل آویں ہن، شاباش۔ بہت ہو گیا۔ میں پیسے دتے آ۔ او پیسے دتے، رات رکھ لئی اے، تینوں بیڈ لا دئیے ایتھے۔ میرے ایتھے ڈولے نہ بنے۔ او یار، اینی جلدی بھا نہیں ڈولے بندے۔ یار، ایویں نہیں بندے، ایتھے سارے منڈے بنا کے گئے آ ڈولے، باڈی، شولڈر، باڈی۔ سکس پیک، ہر چیز بندی ایتھے۔ جدوں دا توں آیا وا، سارے منڈیاں دا منہ بن گیا وا، تیرے ڈولے بناؤن ڈئے آ۔ نال خوراک وی کھانی اے نا۔ خوراک کھانی آ بھائی، گھروں کھانی جا کے۔ آہو۔ بدام، ہاں جی، بدام، کوئی سپلیمنٹ کھا۔ اوہ جیہڑے تسی دینا سارا کجھ، میں پیسے نہیں دتے۔ اوہ چلتن والیاں دے سپلیمنٹ آ، فوڈ ہیگے آ، اوہ کھا۔ تے تسی نہیں دینے؟ یار، اسی نہیں دینے۔ اوہ تے دیو ویٹ جیہے جیہڑے۔ جا چلے جا، ایویں سڈ تے نہ پے جائیں، بس کر، اینی بڑی۔ ایویں یار، ایہہ دیکھ میرا، آہ بن رہی اے۔ آہ ویکھ۔ جدوں میں آیا نا، ایہہ بالکل چھوٹے سی، پھل گئے ہن۔ ساہ دی کسر آ، سڈ تے نہ پے جائیں۔ بس ہلکا ہتھ رکھ میرا۔ ایہہ ویٹ، ایہہ وی میں چک سکدا؟ آ چک کے بس رکھ دے، ایتھے ہی تک ہی آ تیرا حساب۔ تھلے نہ آئیں ویٹ دے کسے دے۔ بس چھوٹیاں پلیٹاں دے دے مینوں۔ اوہ چھوٹیاں، زردہ پاؤنا ایہناں چ؟ ٹریننگ ہن بس ٹھیک آ۔ نہیں، میں کہنا ایہہ پا لواں نا وچ ذرا تھوڑی۔ نہیں، نہیں، اینی بڑی آ، لائٹ لائٹ بڑی آ، ایہہ توں پہلا دن آ تیرا۔ میں کل ہن کنے وجے آؤنا؟ کل توں انشاءاللہ ایں نوں نہیں آؤنا۔ توں اج دی ٹریننگ زیادہ کر لئی آ، ہن توں 8 دن آرام کر، بیڈ ریسٹ۔ اچھا جی۔ سمجھدے آ نا؟ چلو آؤ۔ جنی توں ٹریننگ کر لئی آ نا، تیرے واسطے ایہو ہی بڑی آ۔ بھائی، میں پیسے دتے آ، میرے ڈولے بناؤ تسی۔ او یار، ڈولے تیری ایڈی چھیتی تینوں کتھے بنا دئیے اسی؟ یار، اوہنے کہیا سیگا بن جان گے۔ چل، ایہہ ہی بن دے، چیسٹ بن جائے میری۔ کنکریٹ دے بنا دئیے تینوں۔ کنکریٹ۔ استاد جی، ڈولیاں چ پٹین نہ بھر دئیے؟ آہو، ایداں ہی بھرنی پینی لگدا۔ یار، اوہ 6 مہینے چ اوہدے بن گئے۔ اوویں بنے گا پٹین بھر۔ ایہہ منڈا مسٹر لاہور ہوئے گا ہن اگوں۔ تن چار داں مسالے نال تیرے ڈولے بننے، اوداں نہیں بن سکدے۔ مستری کولوں بنوا لا۔ ہاں۔ ماشاءاللہ دیکھ نا، منڈا ٹریننگ کر رہیا، صرف توں بنین نویں لینی آ، باقی اوکے آ۔ ماشاءاللہ ٹھیک آ جسم تیرا۔ آہو، باہر اپنا صدقہ وی دیا کر استاد نوں۔ اوئے۔ جسم بن جائے نا، فیر نظر لگ جاندی۔ تسی صدقہ لے نہیں لیندے؟ توں صدقہ لیا کر جداں دا تیرا جسم۔ صدقے دے سری ورگا ہوندا اپنا منہ۔ شاگرد وی جوتا کردا۔ فرینک ہوئے آ نا ایتھے، ہن کنے سال تے ہو گئے ساڈے نال کم کردیاں نوں۔ اچھا یار، میرا خیال چلو، چلو، شاباش۔ مینوں ہور تے کجھ لواؤ۔ تے یار، اوتھے باہر پکوڑے لا لا، کوئی ٹکیاں لا لا، نان ٹکی لا لا باہر۔ تینوں کی لوا دئیے مثلاً؟ جوس لا لا ایتھے ہی۔ اوہ منڈے سارے کرن ڈئے، میں اونج ہی بیٹھا۔ بھائی، ایہہ اسی دیکھی دا ہوندا کہ بندے the age کنی آ۔ ایہہ کیہڑی مشین بھائی؟ یار، ایہہ وی ایکسرسائز دی آ، تیرے وس دا روگ نہیں ہیگا۔ کیوں؟ ایہہ توں وڈیاں وڈیاں مشیناں ول نہ ویکھ۔ نہیں، ایہہ ویکھو نا۔ ایہہ جیہڑا نا وزن آ، تیری اطلاع لئی عرض آ۔ سمجھدا نا؟ ہاں جی۔ ایہہ بھاجی اتے کس طرح لیاندے تسی اینا؟ ایہہ اتے جدوں تک جند جان ہوگی نا، آپ ہی چل جو اتے۔ آ جاؤ۔ 8 دناں بعد آؤنا اے ایہنوں۔ اس توں پہلے نہیں آؤنا۔ یعنی کہ 8 دن دی پہلے دن ہی چھٹی؟ پہلے دن ہی تہانوں 8 دن دی چھٹی، تہانوں بلکہ بیڈ ریسٹ لکھ دینے آں، نال میڈیسن لکھ دینے آں۔ صبح، دوپہر، شام تسی کھانی آ۔ فیر تسی ایں نوں آیو، چلو۔ میں ہن جاواں؟ ہاں جی، جا سکدے۔ اوہ تے سارے اوتھے ای آ تے مینوں یار، اوہ تے ٹرینر آ، اوہناں نے تے مسٹر لاہور۔ ٹرینر، میں پیسے نہیں دتے یار۔ پیسے دتے آ، لیکن تہاڈی ایج افیکٹ جیہڑی آ نا، سانوں ڈر آ کہ تسیں کسے شے دے تھلے آ کے فوت نہ ہو جاؤ۔ چل یار، لگے آ میرا بھرا، جا 8 کو دن ریسٹ کر کے نا فیر آیو۔ لو جی، جیہڑا گوگا بائی ساڈا، اوہ جم ٹرینر بن گیا پورا۔ آپ بے شک اوہدے کول نہیں چکیا گیا ویٹ، کوئی پلیٹ نہیں چکی گئی اوہدے کولوں، کوئی سیٹ نہیں لگا، پر اک گل آ، اوہنے سکس پیک بنا تے البیلے دے۔ کہندا جا کر 8 دن نا بیڈ ریسٹ کر کے آ۔ اک آہی رول اے جیہدے وچ اوہ فٹ نہیں بیٹھا، ٹرینر لگدا ای نہیں پیا۔ پر ایہہ ہیگا وی جس طریقے اوہناں نے بنائی آ نا، فنی طریقے نال، اوہ نبھا تا پورا اوہناں نے کہ جیویں ویٹ چکدے، ویٹ چک نہیں ہوندے آ، کہ غلط لا کے کہندے ایداں ای بلاؤنا۔ ایداں ای، ہاں۔ تے جن بندے نے صحیح لا تا شروع شروع چ ویڈیو چ، کہندا یار واہ شاباش تیرے، کہندا توں صحیح لا تا، سانوں ٹرینر کیہنے کہنا۔ تے بہت خوبصورت ویڈیو سیگی۔ جنہاں نے ایتھے تک ویڈیو دیکھ لئی، چینل سبسکرائب کر لیو، لائک، شیئر تے کمنٹ کر کے دسیا کرو ویڈیو کداں لگ رہیاں نیں۔ تے اپنا انسٹاگرام تے فیس بک تے اپنے چینل نوں فالو ضرور کر لیو۔ سو اج لئی اینا ای دوستو، فیر ملاں گے اک ہور نویں ویڈیو نال۔ ست شری اکال۔